کہندے نیں، جرم جتنا وی ودھدا جائے، آخر اوہنے اک دن گرنا ضرور اے۔ ظالم نے اک دن پکڑیا ضرور جانا اے۔ جرم کرن والے نے اک دن پکڑیا ضرور جانا اے۔ تسیں اگر کسے نال ظلم کر رہے ہو تے اوہدا تسیں ضرور نتیجہ وی بھگتنا اے، اوہدا حساب کتاب وی تسیں دے کے جانا اے۔ ظالم دا ہمیشہ انجام وی برا ای ہوندا اے۔ جتنا اوہ ظالم بن کے جیندا، اتنا ای برا اوہدا انجام ہوندا اے۔ میرے سنگیو، دوستو، ساتھیو، فیصل آباد دے چک جھمرہ دے تھانے دے وچ اس طرح دا ای کوئی اک واقعہ پیش آیا۔ اوتھے دو جیہڑے نیں بڑے مشہور معروف ڈاکو سن، اوہ لوکاں نوں راہ لنگھدیاں رستے چ لٹ لیندے سن تے چھوٹیاں بچیاں نوں یا عورتاں، مرداں نوں، کسے نوں وی اوہ بلاندے نہیں سن۔ اوہناں بے لغام ہوئے سن تے اوہناں دی جیہڑی اے رسی جیہڑی اے نا، اوہ تھوڑی جیہی دراز ہوئی سن۔ پولیس نوں وی جیہڑے اوہناں دی مخبری ہوئی یا اوہناں دی خبر پہنچی تے پولیس نے وی اوہناں نوں ٹکانے لان دا پکا وعدہ کر لیا، اوہناں نوں پکڑن دا پکا جیہڑا اے ارادہ، مصمم ارادہ کر لیا۔ تاں چک جھمرہ دے جیہڑے ڈی ایس پی نیں رانا عمر دراز، اوہ بڑے دلیر تے اک وفادار جیہے، اوہ پولیس دے بڑے مایہ ناز افسر نیں۔ اوہ ایس ایچ او توں پروموٹ ہو کے ڈی ایس پی بنے۔ اوہ جرائم پیشہ افراد تے خاص طور تے اوہناں دے نشانے تے ہوندے نیں۔ جرائم پیشہ افراد نوں تے اوہ انج لیندے نیں کہ جس طرح اوہناں دے مگر چڑھ کے رہندے نیں، تاکہ اوہ جرم نوں اپنے علاقے چوں ختم کر سکن۔ اوہناں دے متعلقہ جتنے وی تھانے ہوندا اے، اوہدے چ ہمیشہ اوہ جیہڑے جرائم نیں اوہناں دا خاتمہ کر کے ای دم لیندے نیں۔ ایہو ای اوہناں نے ایس واری سوچیا کہ ایہناں دوواں نوں پکڑنا اے۔ اوہناں نے پولیس نوں وی جیہڑی مخبری ہوئی ڈاکوآں دی کہ بھلی ناکا لا کے ایہہ ڈک رہے نیں، ایہہ لوکاں نوں لٹ وی رہے نیں تے لوکاں دی عزتاں وی پامال کر رہے نیں۔ تے اوہ متعلقہ ایس ایچ او تے رانا عمر دراز نے اپنی نفری دے نال جس لے اوہناں نوں پکڑن واسطے گئے، جس لے اوہناں نال پولیس مقابلہ ہویا، اوہناں نال جس لے آمنو سامنی فائرنگ ہوندی رہی تے اوہدے نتیجے دے وچ ہن اوہ اپنی فائرنگ، اپنے ساتھیاں دی فائرنگ نال یا جس دی ساتھیاں فائرنگ نال اوہ جیہڑے دوویں ڈاکو نیں اوہ گئے نیں ہلاک ہو۔ اوہناں دوواں ڈاکوآں نوں ہلاک ہو کے تے جیہڑے آر پی او تے ڈی پی او نے بڑا اپریشیٹ کیتا اپنے پولیس افسران نوں، اپنے متعلقہ جتنے وی تھانے دے افسران نیں، تھانے دے کانسٹیبل نیں، اوہناں نوں بڑا اپریشیٹ کیتا جنہاں اس مومنٹ چ حصہ لیا۔ تے کرنا وی ضرور چاہیدا کہ جیہڑے لوک محنت کر رہے نیں، جیہڑے لوک جرائم پیشہ افراد نوں پھڑ رہے نیں، اوہناں دی ضرور جیہڑی اے اوہناں دے پچھے مدد وی کرنی چاہیدی اے، اوہناں نوں پرائز وی دینا چاہیدا، اوہناں نوں انعام وی لینا چاہیدا اے تے میڈیا نوں وی اوہناں نوں پروموٹ کرنا چاہیدا اے، کیونکہ اوہ اپنی جان ہتھیلی تے رکھ کے ہی ملک، عوام تے ملک دی خدمت کر رہے ہوندے نیں۔ عوام دی دیکھ بھال دا جیہڑا اوہناں تہیہ کیتا اے، اوہ اسے وچ اپنا مکمل مصمم ارادے نال کر رہے نیں۔ آر پی او، ڈی پی او نے بڑا اپریشیٹ کیتا اے رانا صاحب نوں اور متعلقہ ایس ایچ او نوں یا متعلقہ افسران نوں۔ تے لہٰذا ایہہ سوچ لینا چاہیدا اے کہ زیادہ دیر جیہڑا جرائم نہیں چل سکدا۔